بولے، نارد ڈٹھی آن چنگاری۔ جنگ ہند پنجاب دی لگی، پئی ویکھے دنیا ساری۔ 10 مئی نوں بنیان مرصوص نام دھرایا۔ رب سچے نوں سور کے حملے دی کر لئی پاکستان تیاری۔ جگرے ویکھ جواناں دے، جنہاں اپنی جند دی پرواہ نہ کیتی، نعرہ حیدر دا مار کے انج جہازاں نوں قابو کیتا، جیویں اتھرے ڈھور نوں قابو کردا ہے آن وپاری۔ پائلٹ سارے قوم دا سرمایہ ہن، لڑے وانگ شیراں دے، پر ہک دی بڈھی چڑھ گئی اسماناں تے مار اڈاری۔ ناں کامران مسیح، جمیا گھر بشیر بھٹی دے، جیندے گھر بوہا نہ باری۔ قسمت ایئر فورس وچ لیاندا، او جہازاں دا بنیا کٹکاں دا کھڈکاری۔ بھٹی ماں نوں فون تے آکھے، اماں تینوں جنگاں دے کر نتارے دیساں، جے میری آوے جہاز تے واری۔ رب سن لئی سی دعا، ماں دا ہئی سو تھاپڑا۔ چھال مار کے شیر جہاز وچ چڑھیا، جدوں چیف عاصم منیر سٹ دھونسے تے ماری۔ راجوڑی ایئر بیس تباہ چا کیتا، پورے جگ نوں دسیا، جہازاں تے انج کریندی اے اسواری۔ پتر بشیر بھٹی دا جہاز نوں انج گھماوے، جیویں ڈگڈگی دے اتے بندر نوں 45 دیوے گانگ مداری۔ مودی آکھے، کیہڑی اوی نوں کھت ہاں، سڑدا ملک ویکھ کے شودے توں ہتھڑ سر دے وچ چا ماری۔ کڑمے نوں ہور واہ کائی نہ لدھی، ٹرمپ دے پیراں چ بہہ کے ساری کار گزاری۔ آکھے ٹرمپ، ڈک انہاں شیراں نوں، میرے پیو دی توبہ، جے میں اگوں توں جنگ چتاری۔ مودی رووے پٹے تے آکھے، میتھوں ساری فوج تے رافیل لے لو، ہکو کامران بھٹی جہاز سمیت مینوں چا دیو، میں جگ نوں وکھیساں جنگ کراری۔ ویکھ کرتب پاکستانی جہازاں دے، دنیا آکھے، سئے سئے پائلٹ تے فوجاں ویکھیاں، پر پاکستان ایئر فورس نوں رب بخشی اے اسماناں دی سرداری۔ سئے سئے راٹ کجاک میں ڈٹھن، فیصل جبیا، ترکڑ دھر کے تولن، پر دھارن لتھی اے کامران بھٹی دی باری۔